السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنا علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اطیعوا اللہ والرسول فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ وَقَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي مَقَامٍ آخَرٍ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا أَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بزرگی، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک، رازق داتا، مشکل کشا، حاجت روا، فعال لما یرید اور علی کل شیء قدیر ہے۔ لا تعداد بے شمار، انگین بے حد و حساب درود و سلام امام الانبیاء، سید الانبیاء، حبیب خدا، محبوب کبریاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے رہبر رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تھے۔ صاحبو، عزیز ساتھیو، سامعین و سامعات، اللہ دی
رحمت اور اس دی خاص توفیق دے نال آج جس موضوع تے تساں حضرات دے سامنے گفتگو کرنا چاہنا اطاعت رسول صلی اللہ علیہ وسلم دے وچ ہی کامیابی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات سر تسلیم خم جو مزاج یار میں آئے، آپ دی ہر بات نو تسلیم کرنا، آپ دی احادیث نو سینے نہ لگانا، جس چیز تو منع کیتا ہے رک جانا، جس چیز دے کرن دا حکم دیتا ہے عمل کرنا، اے دے وچ کامیابی ہے۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے بے شمار مقامات سے اپنی اور اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری دا حکم دیتا ہے۔ حدیث مصطفیٰ بھی ذرا نوٹ فرما لو، سیدنا حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، اس روایت دے راوی نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، کل امتی یدخلون الجنت الا من ابا۔ اللہ اکبر۔ فرمایا میری ساری امت جنت دے وچ جائے گی مگر جن نے جنت جو جان تو انکار جان تو انکار کر دیتا۔ صحابہ بڑے پریشان ہوئے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ولا کوئی ایسا بد نصیب ہے جیڑا جنت جان تو انکار کر دے۔ اللہ اکبر۔ تے میرے پیغمبر فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ رب العزت نے کیسا پیغمبر عطا فرمایا ہے، اللہ رب العزت نے کیسا عظمت شانہ والا نبی عطا فرمایا ہے۔ فرمایا جنہ دی اطاعت اندر، جس پیغمبر دی فرما برداری اندر جنت ہے، من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ جن نے نبی پاک فرماندے نے میری اطاعت کر لئیے، جن نے میری فرما برداری کر لئیے، او تے جنت دا مالک بن جائے گا۔ تے جن نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی نافرمانی کی جے، میری گال نہ منی، او اللہ دی جہنم اندر جائے گا۔ انہیں جنت جان تو انکار کر دیتا ہے۔ لو اللہ دے قرآن دے چند مقامات ذرا دل لگا کے سن دے جاؤ، اطاعت دا فائدہ کی ہے۔ اللہ رب العزت دا قرآن اعلان کر رہے، اللہ فرماندے نے قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین۔
اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا کہہ دے دیو کہ اللہ دے رسول دی گل منو، رب دے پیغمبر دی اطاعت کرو، فرما برداری کرو۔ فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ۔ اگر تسی پھر جاؤ گے، اگر اللہ دے نبی دی گل نہیں منو گے صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ فرماندے نے میں انکار کرن والے کفر کرن والے انو پسند نہیں کردا، انہاں نال میں محبت نہیں کردا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے وَإِن تُطِیعُوهُ تَهْتَدُوا وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِینُ۔ ہن ذرا نوٹ کر دے جایا تھے، اللہ دے قرآن دیاں ایتاں اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر دے جایا تھے، اور پہلا فائدہ نبی دی اطاعت دا کی ہے کہ اللہ فرماندے نے او بندہ راہ راست دے وے، ہدایت یافتہ او بندہ ہے۔ کیڑا بندہ؟ جیڑا اللہ تے او دے پیغمبر دی گل ماندا ہے، اللہ تعالی دی اور نبی پاک علیہ السلام دی فرما برداری کردا ہے، او بندہ ہدایت دے وے۔ اور سارے جگ دی گل اگرچہ پسے پشت ڈال دے کوئی فرق نہیں پیندا، لیکن اگر نبی پاک دی بات نو منن تو انکار کر دیتا تے پھر بولو ہدایت تے ہو سکدا، اللہ دی رحمت دا حقدار بن سکدا، جنت دا حقدار نہیں بن سکدا۔ اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرمایا تے اللہ ذوالجلال فرماندے نے وَإِن تُطِیعُوهُ تَهْتَدُوا وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِینُ۔ فرمایا اگر میرے نبی دی اطاعت کرو گے، اگر میرے پیغمبر دی فرما برداری کرو گے تے پھر ہدایت مل جائے گی، پھر اللہ دی طرفوں ہدایت دیو۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سن لو، اور گجراں والا دے باسیو اطاعت دا فائدہ اے وے اللہ ہدایت بھی دیندے نے تے اللہ دی رحمت دا بندہ حقدار بھی بن جاندا ہے۔ آکھو گے دلیل کی ہے سورہ آل عمران، اللہ فرماندے نے اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے اطاعت کرو اللہ تے او دے پیغمبر، اللہ تے او دے رسول دی گل مان لو۔ جیڑا نبی پاک دی اطاعت کردا ہے، جیڑا نبی پاک دی گل ماندا ہے، اللہ فرماندے نے لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے، تواڈے تے اللہ دیا رحمتاں نازل کیتیاں جان۔ اللہ دے قرآن دا چوتھا مقام سن لو، اے سورہ توبہ تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، مولا فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف
وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ اجے بھی اللہ رب العزت نے اپنے پیغمبر دی اطاعت کرن والے مومن مرد دے اطاعت کرن والیاں اور نہ مومن عورتاں دا تذکرہ فرمایا ہے۔ فرمایا جیڑے نیکی دا حکم کر دینے تے برائی تو منع کر دینے، برائی تو روک دینے، نمازاں پڑھ دینے، زکاتاں ادا کر دینے، وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ۔ اللہ فرماندے نے اللہ دی تے اللہ دے پیارے نبی علیہ السلام دی اطاعت کر دینے، فرما برداری وچ اپنی زندگی بسر کر دینے، خوشی یا غمی کہ ہر موقع تے نبی پاک دی اطاعت فرما برداری ہتھوں جان نہیں دیندے۔ اللہ اینا دی عظمت کیے، اللہ اینا دا مقام کیے، اللہ اینا دی شان کیے۔ اللہ فرماندے نے اولئک سیرحمہم اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے آئیو لوگ نے جنہ تے میں اپنی رحمتہ نازل کرنا، جنہ تے میں اپنا فضل نازل کرنا وا، اللہ دیا رحمتاں دے حقدار نے۔ اللہ دے قرآن دا پنجواں مقام سن لو، اطاعت اندر کامیابی ہے، ہر بندے دا دل کر دے دنیا وچ بھی کامیابی لب جائے، آخرت وچ بھی کامیابی لب جائے۔ سن اگر کامیابی لبنا چاہتے ہو، اگر کامیابی لینا چاہتے ہو تے رب دا قرآن پڑھیا کر۔ اے دنیا دے ڈائجسٹ اور دنیا دے ناولاں دے اندر کچھ رہی دے پیا، اور بعض بندے تے ایڈے بد نصیب میں کہاں گا جیڑے روزانہ صبح اٹھ کے اخبار تے مطالعہ تے کر دے نے پر قرآن دا مطالعہ نہیں کر دے، اخبار تے پڑھ لیندے نے پر قرآن نہیں پڑھ دے، رات نو سوندیاں ڈائجسٹ تے پڑھ لیندے نے، رسالے تے میگزین پڑھ دیتے سو جاندے نے پر قرآن پڑھ دے نہیں سوندے۔ حالاں میرے پیغمبر دی سنت ہے دن دا آغاز بھی قرآن دے نال ہے، دن دا اختتام بھی قرآن دے نال ہے، رات نو سوندے بھی قرآن پڑھ کے میرے پیغمبر اللہ اللہ اللہ۔ آؤ نا میرے بھائی میرے برادر، میرے رب نے قرآن دے اندر بڑا آسان نسخہ دس دیتا ہے۔ اگر اللہ رب العزت دے پیغمبر دی فرما برداری کرو گے تے اللہ فرماندے نے میں تانوں کامیابی دے دیاں گا۔ اللہ دے قرآن دا پنجواں مقام سن سورہ آل عمران، اللہ فرماندے نے اطیعوا اللہ والرسول۔ اللہ اکبر، میرے رب نے قرآن اندر اعلان فرمایا، فرمایا من یطیع اللہ ورسولہ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ لگتا ہے تو قرآن سننے کو دل نہیں پیا کردا، ایک کاری پھر کہہ دو ذرا سبحان اللہ۔ اور مینوں پتہ لگا ذوق نال شوق نال قرآن سنن والے ہو، اج میرا دل کردا قرآن پڑھدا جاواں تے ترجمہ کردا جاواں، اللہ تواڈے دلاں وچ قرآن دی محبت پیدا فرما دے اور قرآن وچ ہی کامیابی جے، یہی اصل زندگی ہے ایمان والے دی۔ رب نے
اپنے پیغمبر دا اسوہ حسنہ قرآن نو بنایا ہے, اخلاق قرآن نو بنایا ہے. اللہ اے دے نال دل لگا لے, اللہ کرے قرآن پڑھن دی اللہ سانو صحیح مانے وے توفیق عطا فرما دے. سن اللہ دا قرآن. اللہ ذوالجلال فرماندے نے سورہ النور وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. ترجمہ سن لو گجرا والا بے باسیو, رب کی فرمان دینے جیڑا اللہ دے تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر دے, اللہ کو لو ڈر دائے, اللہ رب العزت دا ڈر اپنے دل دے وچ رکھ دے. فرمایا فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. اے لوگ تے کامیاب نے, کامیابی نبی دی اطاعت اندر. انج کہہ لے اس طالب علم دا, اس گناہگار دا جملہ یاد کر کے لے جاؤ. میں تے کہا کرنا نبی ساڈے اونے جنہ دے بغیر گزارا بھی نہیں, تے نبی دے بغیر چھٹکارا بھی بولو ہو سکدا. جس پیغمبر نے کل قیامت نو اللہ دے دربار دے اندر سفارشاں کرنیاں نے, جس پیغمبر نو سب تو پہلو سفارش دا حق ملنا ہے, جس پیغمبر نے سب تو پہلو جنت تے جانا ہے, جس نبی نو اپنی امت دا بڑا فکر ہے, اپنی امت دے فکر دے اندر دن راتا خاراں دے اندر, کدی مسجد اندر, کدی کی قبرستان دے اندر جا کے اپنی امت واسطے دعاواں کر دے رہے. اس نبی دا پلہ پھڑ لو, اس نبی دے آنکھیں لگ پاؤ, اس نبی دی اطاعت اور فرما برداری کر لو. اے ساڈی دعوت گلی گلی نگر نگر کریا کریا کوچا کوچا بستی گاؤں گاؤں پنڈ پنڈ جا کے یہ کوئی تے اسی دعوت دے رہے ہیں. ساڈی دعوت کی یہ آجا نبی دے دوارے تے غلام بن کے. ایک بار پھر کہہ دو سبحان اللہ. اور ساڈی دعوت تے ذرا غور کرو, ساڈا نبی نال رشتہ کیسا ہے, اسی اپنے پیغمبر نال عقیدت کیسی کرنے ہاں. آجا نبی دے دوارے تے غلام بن کے, سچے دیاں دا مجاہد اسلام بن کے, وارفانا جی دی شان وچ رب آکھیا جی دی پیروی نجات دا سبب آکھیا, پیروی نجات دا سبب آکھیا. وارفانا جی دی شان وچ رب آکھیا جی دی پیروی نجات دا سبب آکھیا. آیا آخری اور رب دا انعام بن گئے. آجا نبی دے دوارے تے غلام بن گئے. اللہ دے قرآن دا چھٹا مقام اللہ فرمان دے لے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. واللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اللہ پاک نے اپنے قرآن اندر اپنے نبی دی عظمت نو بلند فرمائے. اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.
فرمایا اس نبی دی اطاعت کرنی ہے، اس نبی دے آکھے لگنا ہے جنہوں میں بشیر بنایا ہے، جس پیغمبر نو میں نذیر بنایا ہے، خوشخبری دین والا ڈران والا بنایا ہے، نبی بنایا، رسول بنایا ہے۔ اور جیڑا پیغمبر اپنے رب دی طرف دعوت دین والا ہے، اپنے اللہ دی طرف بلان والا بن کے آیا ہے، جس پیغمبر میں روشن سورج بنایا ہے، سراجم منیرا بنا کے بھیجے ہے، اس نبی دی اس پیغمبر دی اطاعت اور فرما برداری کرنی ہے۔ تے رب دا قرآن ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ گجرا والا والیو ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ واہ اللہ میں تیرے نبی دی عظمت تو قربان جاواں۔ اللہ فرماندے نے اے ایمان، رب نے مخاطب ایمان والے نو فرمایا اے دا مطلب ہے جیڑا نبی دی گل مندا ہے مومن ہوئے، تے جیڑا نبی دی گل نہیں مندا اونوں قرآن بولو مومن آکھیا، قرآن اونوں مومن نہیں آندا۔ فرمایا اے ایمان والے ہو اپنے رب دے کولوں ڈر جاؤ، جویں ڈرم دا حق وے تے گل سیدھی کریا کرو، گل سچی کریا کرو، قولو قولا سدیدا۔ اللہ سچی گل کرم دا فائدہ کی ہے؟ فرمایا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم۔ اللہ تواڈے کام بھی درست کر دے گا، تواڈے عمل بھی درست کر دے گا، تواڈے گناہاں نو اللہ معاف کر دے گا۔ تے وڈا اعزاز کی ہے؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ۔ تے جیڑا بندہ اللہ تے اللہ دے پیغمبر دی گل من دے، اللہ تے اللہ دے نبی دی اطاعت کر دے، اللہ فرماندے نے فقد فاز فوزا عظیما۔ فرمایا اے کامیابی اللہ دی اطاعت اندر، کامیابی نبی دی اطاعت اندر، اللہ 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 آونا میرے بھائی میرے برابر۔ اللہ رب العزت دے قرآن دا 7واں مقام ذرا سماعت فرمان دے جاؤ۔ جیڑا بندہ اطاعت مصطفیٰ وچ اپنی زندگی بسر کر دے او دے بارے اللہ دا قرآن اعلان سورۃ النساء دے اللہ فرمان دے نے من یطع اللہ ورسولہ۔ ایک بار پھر کیا دو سبحان ذوق ہونا چاہیے ماشاءاللہ، اور ہے بھی بڑے ذوق شوق والے ہو تے کوشش یہ کریا کرو چھیتی آیا کرو، چھیتی بھی آن دی کوشش کریا کرو۔ اللہ تواڈے ذوق شوق دی اندر اضافہ فرمائے، اللہ کرے اللہ تانوں قرآن دیا محبتاں عطا فرما دے وے، اللہ کرے صحیح معنی وچ نبی دے محب بن جاؤ اور نبی نال جنت دا داخلہ اللہ عطا فرما دے وے۔ پر پتہ کیویں لبے گا؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ مَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ سبحان اللہ سبحان اللہ۔ گجرا والا دے باسیو خالد کلونی
تے اردا گرد آن والے قرآن و سنت دے پروانے ہو اللہ رب العزت دے پیغمبر دی اطاعت دا فرما برداری دا مول پین لگا دے اللہ فرماندے نے جیڑا اللہ تعالی دی اطاعت کر دے اللہ تعالی دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت فرما برداری کر دے اللہ او دیاں عظمت کین فرمایا یدخلہ جنات تجری من تحتہا الانہار اللہ فرماندے نے میں انہوں جنت دا داخلہ عطا کر دیا گا یار سانو یہ دسو کہ ساری زندگی دا مقصد ہی ہے کہ اللہ جنت الفردوس دا داخلہ عطا کر دے وے نمازاں پڑھنے ہیں مقصد ہے وے اللہ جنت دے چھڑے روزہ رکھنے ہیں مقصد ہے وے اللہ جنت دے چھڑے زکاة دینے ہیں مقصد ہے وے اللہ جنت عطا کر چھڑے حج تے عمرے دی رب توفیق دیندہ ہے حج تے عمرے کرنے مقصد کی اللہ جنت دے چھڑے اور میرے بھائی میرے برادر اے عمل تا قبول ہونگے جے محمد مصطفیٰ دی اتے مور لگی ہوئے گی نماز تا قبول ہوئے گی جے نبی پاک دی نماز ورگی نماز ہوئے گی روزہ تا قبول ہوئے گا جے نبی پاک دے روزے ورگا روزہ ہوئے گا حج تا قبول ہوئے گا جے نبی پاک دے دسے ہوئے حج دی طرح حج کرانگے عمرہ تا قبول ہوئے گا جے نبی پاک دے دسے ہوئے عمرے دی طرح عمرہ ادا کرانگے اے دسو فجر دیا رکھتا کنیاں ہوندیاں نے فرض تے ایک بندہ کہے میں 4 پڑھ لینا منو گے اور 2 زیادہ ہی پڑھ دینا تو کی ہو گیا نہیں کیوں 4 تے نبی پاک دی اطاعت نہیں 4 پڑھن اندر آقا دی اطاعت نہیں ایک بندہ کھانا آگے رکھی ہے تے پڑھ الحمدللہ رب العالمین اور پاویں سارا قرآن ہی پڑھ چھڑے اسی آنے اے عمل درست نہیں ہے کیونکہ اے دیتے نبی پاک دی مہر کوئی نہیں ہے تے میرے نبی نے کیا کھیا ہے قل بسم اللہ الرحمن الرحیم آقا نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ لہذا جی کو پتا سورت بقرہ پڑھ لے کہ میں کھانا شروع کرنے لگا سورت بقرہ پڑھ لما سورت فاتحہ ہے تے قرآن پر عمل درست نہیں کیونکہ نبی پاک دا عمل اے نبی پاک دا طریقہ کوئی نہیں ایک بندہ وضو پہ کر دے تے وضو کر دیا پہلو پیر دھو لوے تے پھر اپنے ہاتھ دھو لوے پھر اپنے بازو تے پھر اینڈ تے منہ دھو لوے تے بعد اندر کلی کر لوے بولو قبول ہو سکتا یہ وجہ کی ہے کیونکہ نبی پاک دی مہر نہیں لگی ہوئی اللہ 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 ایک بندہ جانور ذبح کرن لگا ہے یہ پڑھتا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے عمل قبول نہیں یہ دی وجہ کی ہے تے قرآن ہے تے قرآن پر نبی دی مہر کوئی نہیں نبی دی اطاعت کوئی نہیں آقا فرماندے نے جدو جانور ذبح کرن لگو تے پڑھیا کرو بسم اللہ اللہ اکبر اور ساڈا اوڑھنا بچھونا ساڈا چلنا پھرنا ساڈا اٹھنا بیٹھنا ساڈی نماز ساڈا روزہ ساڈی امانت صداقت ریاضت عدالت رب کعبہ دی قسم ہے اور قبول تا ہوئے گی جو اتے محمد صلی اللہ علیہ وسلم دی مہر لگی ہوئے گی یہی تے ساڑی دعوت ہے یہی تے اطاعت مصطفیٰ ہے یہی نبی پاک دی اطاعت ہے اور میرے بھائی میرے برادر مؤذن اذان پہ دین دے اذان دے کے تے بعد دے اندر پڑھ دے اللہم صلی علی محمد صلی اللہ علیہ وسلم جی ساڑے ویر اذان دین تو پہلا درود پڑھنا شروع کر دیں تے قبول ہے کیونکہ درود پہلو پڑھنا
نبی پاک تو ثابت نہیں. اور درود اینڈ تے پڑھنا بعد اندر پڑھنا نبی پاک تو ثابت ہے. اس واسطے اسی کہنے ہاں او کائنات والیو اہل حدیثاں نو برا نہ کھیا کر. آتے صحیح نہ ذرا لا کے اور گالا کڈن والے ذرا آ کے ساڈے کول تے وے اور برا کہن والے آ کے کدی ساڈے درساں اندر ساڈے جمعہ اندر ساڈی مجلس اندر آ کے بیٹھے صحیح نہ. یہ تو قال اللہ تے قال رسول اللہ دی آواز آئے گی. یہ تو جیڑا بھی عمل کریں گے آکھن گے میرے نبی نے انج کیتا ہے, میرے پیغمبر نے انج کیتا ہے, میرے نبی نے انج فرمایا ہے. جدو سارے عمل ساڈے نبی پاک دی اطاعت کے مطابق ہو گئے تے رب کعبہ دی قسم ہے تے پھر رب آندے نے فرمایا اولئک هم میرے بھائی میرے برادر اطاعت دا معنی دسن لگا ماں فرما برداری دا معنی دسن لگا ماں. اور فرما برداری دا مطلب کی ہے, اطاعت گزاری دا مطلب کی ہے جویں نبی نے آکھیا جو کرن دا حکم دیتا ہے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا. گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ فرمایا جو میرے نبی لے کے آئے نے او دیتے عمل کر لو, جو میرے نبی منع کر دینے پہ انہاں چیزاں تو رک جاؤ. اللہ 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 میرے بھائی میرے برادر رب دے قرآن دا 8واں مقام سن لو. اطاعت کرن دے نال نبی دی رفاقت لبے گی, نبی دا ساتھ لبے گا. تے ذرا دسو کینوں کینوں نبی دا ساتھ چاہیے؟ ہاتھ کھڑے کرو. نبی دا ساتھ قیامت نو اگر لینا چاہندے ہو اللہ دے قرآن نے طریقہ دس دیتا ہے تے گل ایتھے بھی اطاعت دیئے, گل ایتھے بھی فرما برداری دیئے. آکھو گے دلیل کیے اللہ دے قرآن سورہ نساء دے اللہ فرما دے لے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ رب العزت دا قرآن اعلان کر رہا ہے فرمایا جیڑا میرے نبی دی گل ماندا ہے, جیڑا میرے نبی دی آکھے لگدا ہے, جیڑا میرے نبی دی فرما برداری کردا ہے, اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا چار عظیم قسم دے انساناں دے وچوں کسی ایک دا ساتھ لب جائے گا. ہو سکدا ہے چواں دا ساتھ لب جائے. او عظیم انسان کیڑے کیڑے نے؟ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ فرماندے نے نبیان دا ساتھ لب جائے گا, صدیقین دا ساتھ لب جائے گا, شہداء تے صالحین دا ساتھ لب جائے گا. اگر نبی دی رفاقت چاہندے ہو, اگر نبی دا ساتھ چاہندے ہو, اے دے واسطے آقا دی اطاعت کرنا ضروری ہے, نبی پاک دی فرما برداری کرنا ضروری ہے. اطاعت دے بغیر ایمان کامل ہو سکدا, بندہ پکا سچا مسلمان ہو سکدا. آنکھوں کے دلیل کی ہے اور سنو اللہ دا قرآن. اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله
واہ یزدانی اللہ تیری قبر تے کروڑا رحمتاں بھی برکہ نازل فرمائے. اور سید عبد الغنی شاہ بخاری رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دی برکہ نازل فرمائے. اور قرآن پڑھن دی جات دس گئے نے بھابیو, قرآن پڑھن دا طریقہ دس گئے. فرمایا ما کان للمؤمن ولا مؤمنۃ, ایک بار پھر کو بولنا سبحان اللہ. ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لكم الخيرة من امركم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. اللہ دے قرآن دے کار مقام سن لو. اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اللہ دے قرآن دا ایکار مقام سن لو. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خيرا وأحسن تأويلا. مطلب کی ہے, مقصد کی ہے, معنی کی ہے, یہ دا مفہوم کی ہے. جیڑا اللہ تے اللہ دے پیغمبر دی گل من لے, او دیاں خوشیاں, او دیاں غمیاں, او دی نماز, او دا روزہ, او دی زکات, او دا صدقہ, او دے حج تے عمر ہے, اگر اللہ دے پیغمبر دے طریقے دے مطابق ہون گے تے پھر کامیابی لبے گی. اگر طریقہ مصطفیٰ دا نہیں, اگر میرے رب نے نہیں دسیا, میرے نبی نے نہیں دسیا, بندہ لکھاں روپے بھی لا دے تے جائے گا سیدھا جہنم وچ. راج سٹاپ بھی کوئی نہیں جو جے نبی پاک دے دین نو وگاڑیا, رب ذوالجلال دی قسم بغیر سٹاپ تو نام سٹاپ بھی بندے نے جہنم میں جانا ہے. جے دین نو وگاڑیا تے نبی پاک نے جو کہنا ہے کہ انہاں میرے دین وگاڑ دیتا ہے, میری انہاں اطاعت ہی نہیں کیتی. سونیا وقا للرسول یا ربی انکو متخذو ھذا القرآن مہجورا. اللہ دے نبی نے بھی کہہ دینا قیامت دے دن, حدیث مصطفیٰ اللہ دا قرآن ہے. فرمایا سونے نبی صلی اللہ علیہ وسلم انہاں تو رشتہ توڑ لیں گے, کنہ تو جیڑے نبی پاک علیہ السلام دی فرما برداری نہیں کر دے, جنہ دنیا وچ نبی دے دین نو وغار دیتا, انہاں دا حال پیڑا ہی ہوئے گا, نبی پاک دی سفارش دے حقدار نہیں ہون گے. اللہ اللہ. ایک صحابی آئے اللہ دے نبی دے کول, ہاتھ دے وچ نا انگوٹھی پائی ہے سونے دی, تے سانوں بڑا چاہ ہوندا ہے اسی اپنے جوائیاں نو انگوٹھیاں سونے دیاں پوانے آ, چینا سونے دیاں پوانے. نبی پاک نے منع فرمایا مرد تے سونا حرام ہے. حدیث مصطفیٰ ہے جیڑا مرد سونا پہندا ہے نا او جگہ جنت دے وچ سڑے گی. اللہ اکبر. آمینہ دے لال علیہ السلام نے ویکھیا انہیں انگوٹھی پائی ہے, آپ نے فرمایا انہوں اتار کے پھینک دے, سونا مردہ تے اللہ نے حرام کر دیتا, ان اللہ کے تے سر چھڑی. اللہ دے نبی چلے گئے, بعد دے بچنا ساتھی اندے نے چوک لے گھر لیا, بیگم دے کام آ جائے گی, تیرے کسے بیٹی دے کام آ جائے گی, کسے رشتہ دار دے کام آ جائے گی. تے آپ فرماندے نے جیدہ نبی پاک نے لا کے سٹھ دیتی ہے, میں انہوں چکنا نہیں گوارا کردا. اللہ اللہ. ایک عورت آئی اللہ دے نبی دے کول اپنی بیٹی دے نال, او دی بیٹی نے نا کنگن پایا سونے دا, تے آقا فرماندے نے دی زکات دینی ہے, فرمایا نہیں سونیا.
آپ فرماندے نے کیا تو پسند کرنی ہے تیری بیٹی دے ہاتھ وچ رب اگ دا کنگن پوائے؟ فرمایا بڑی دی زکات دے وا انہیں کنگن لا کے ساری رب دے راہ وچ دے چھڑے. اللہ اللہ میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ، ایک پھر کہہ رہا صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا بیٹھے نے، اللہ کے نبی کا صحابی آیا، فرمایا ہاں بھائی کی گل ہے خیر ہوئے؟ سونے مالدار کوئی نہیں، پیسہ کوئی نہیں، غریباں رنگ دا میں کالا آقا مینو کوئی رشتہ دیتا ہی نہیں. اللہ اللہ آقا میرے نال کوئی رشتہ داری نہیں کردا. اللہ دے نبی فرماندے نے اے جلبیب یا جلیبیب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ جی اللہ دے پیغمبر شادی کرنا چاہنا ہے. جی اللہ دے نبی جی میرا بھی دل کردا ہے شادی ہو جائے. دعا کرو جنہ دی ہونے پئی ہے اللہ کرے خیر کرے نال ہو جائے، تے جنہ دی ہو گئی ہے اللہ توڑ چڑھان دی تے نبھان دی توفیق عطا فرما دے. اللہ موجودہ دور وچ طلاقاں بڑیاں پئی ہوندیاں، جدوں لو میرج ہوندی ہے نا تے پھر خود دی طلاق بھی چھیتی ہو جاتی ہے. جہے ماپیاں نوں وچ نہیں نہ رکھدے انہاں دی مرضی دے بغیر کردے نے وہ پھر رشتے توڑ بھی نہیں چڑھدے. کیوں؟ اللہ دے نبی دی اطاعت ہی کرتے. سب تو وڈی نافرمانی ساڈی انہاں عدالتاں دے اندر ہوندی ہے. انہاں ججاں نوں بڑے چھتر پے انہاں وکیلاں نوں بڑیاں چھٹیاں پی رہیاں یقین جان. جے کوئی وکیل اتنے آ کے غصہ نہ کریا سارے دے اجت نہیں ہوندے پر انہاں وکیلاں نوں تے ججاں نوں بڑے چھتر پینے نے. آقا فرماندے نے لا نکاح الا بولی، ولی دے بغیر نکاح ہے ہی کوئی. آپ کو نواں فتویٰ لائتا مولوی صاحب ہر وہ نکاح عدالتی جدی اندر باپ نہ ہوئے بھائی نہ ہوئے کوئی محرم رشتہ دار نہ ہوئے وہی رضا نہ ہوئے ایسا نکاح اللہ نے قبول ہی نہیں دے. عدالتی نکاح کی حیثیت کو نہیں شرعی طور قانونی طور پہ حیثیت ہے پر شرعی طور پہ عدالتی نکاح کی کوئی حیثیت نہیں. رب الجلال کی قسم آفت ہے کوئی میاں بیوی نہیں ہو پر اتنے پیسے کی خاطر وکیل تے جج سب کچھ کری ہوندے نے. ہائے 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 میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جج دی حیثیت نال بیٹھے تے آقا علیہ السلام دے کول جناب زید رضی اللہ تعالی عنہ دا بیٹا سفارش کرن واسطے آ گیا. آندا اللہ دے نبی جی فلاں مخزوم قبیلے دی عورت جیدا نام فاطمہ ہے. آقا جی انہاں نے مینوں سونے محبوبہ انہاں نے مینوں تواڈے کول سفارشی بنا کے بھیجیا ہے تساں حکم جاری کیتے انہاں دی بیٹی دا ہاتھ کر دیتا جائے. آقا جی اچے قبیلے دے نے انہاں دا قبیلہ اچا خان ہاتھ کٹ گیا کہ ذلیل ہو جان گے. اللہ دے نبی جی تخفیف کر دیو. ہائے ہائے اسامہ بن زید نال میرے نبی نو بڑا پیار ہے. آقا انہوں اپنا پوترا سمجھ دے سن. جناب زید آپ دا منہ بولا بیٹا اور انہاں دے بیٹے جناب اسامہ بن زید اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو محبت بڑی ہے آقا نو پیار بڑا ہے تے میرے نبی گل سن کے غصے وچ آ گئے. آقا فرماندے نے اسامہ تو تے مخزوم قبیلے دی فاطمہ دی گل پیا کرنا ہے. لو ان فاطمہ بنت محمد سارا قتل قطع تو یادہا رب اکبر دی قسم محمد دی عدالت آندی ہے اگر میری بیٹی فاطمہ بنت محمد بھی چوری کر دی تے میں او دا حق گٹن تو بھی کدی باز نہ آؤں. یہ عدالت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم.
اللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماتے ہیں نکاح ولی دے بغیر کوئی نہیں ہے. اگر باپ زندہ ہے تے باپ دی رضا تے بغیر نکاح نہیں ہے. اگر باپ نہیں تے بھائی زندہ ہون گے, چاچے ہون, مامے ہون, اگر کوئی بھی زندہ نہیں تے محلے دا معتبر شخص ولی بنے گا. ولی دے بغیر نکاح کوئی نہیں ہے. عدالتی نکاح سارے فسخ نے. عدالتی نکاح دی حیثیت اللہ دے دربار میں کوئی نہیں. آقا فرماندے نے جلیبیب نکاح کرنا چاہنا ہے جی اللہ دے پیغمبر. آقا فرماندے نے جا چلا جاؤ فلاں صحابی دے گھر چلا جا تے انہاں نوں جا کے میرا پیغام دے دے, کہہ دیو اللہ دے نبی نے بھیجے ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو. اللہ اللہ اللہ. اے صحابی بڑے راضی نے. حضرت ابو بردہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ چل دے جا رہے. اس صحابی دا جا کے دروازہ کھٹکھٹایا. اے گجرا والا تے باسیو آؤ نہ ذرا اگر گل چل گئی ہے ضمناً تے اپنے ذہن دے اندر ایک بات سے نشی فرما لو. اپنی بیٹیاں دے رشتے لب دیو, اپنے بیٹیاں دے رشتے تلاش کر دیو, مالدار بھی ویندے ہو, پڑھی لکھی فیملی لب دیو, بچی پڑھی لکھی ہوئے, بچہ کاروباری ہوئے. یار جتھے پڑھے لکھے لب دیو اوتھے اے وی ویکھیا کرو بچہ نمازی ہوئے, کم از کم نمازی تے ویکھ لیا کرو. بینک بیلنس ویکھ لیا تے بس ٹھیک ہے. پر رب کعبہ دی قسم دے لوگو میرے پیغمبر دی حدیث سماعت فرما لو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو علت ذلت و صغار علی من خالف امری. فرمایا جیڑا میری نافرمانی کرتا ہے نا او دے مقدرہ دے وچ ذلت لکھ دیتی گئی ہے. رسوائی تے ذلت او دے مقدرہ وچ رب نے لکھ چڈی ہے. اور نبی دا فرمان جیڑا میں سنانا چاہنا, آقا فرماندے نے 4 صفتاں نے جدی وجہ تو کسی عورت نال شادی کیتی جاندی ہے. کنیاں صفتاں؟ فرمایا مالہی مالہا حسبہا جمالہا دینہا. او دے حسب نسب دی وجہ تو, او دے مال دی وجہ تو, او دی خوبصورتی دی وجہ تو, یا او دے دین دی وجہ تو. فرمایا 4 وجہ نال کسے نہ شادی کرنی ہوندی ہے کسے نے, تے فرمایا دین نو مقدم رکھیا کرو. مال خوبصورتی نو او بندہ سی نا ایک او دا ویاہ ہو گیا. اج کل یہ بڑا سیاپا ہے, یہ مجھے پسند نہیں. اللہ ایک بندہ سی, وہ ویاہ ہو گیا, وہ دی بیگم ذرا کم خوبصورت سی تھی, آپ بڑا سونا سی. انہیں جدو جا کے اپنی بیگم نو پہلے دن ویکھے نا آ کے رولا پا چھڑے, آندا میں نہیں یہ رکھنی, مینوں پسند ہی نہیں. رولا پی انہاں کہا خدا دا خوف کر, کوئی نیک صلاح ہے کسی کو کیویں نے کام کرنا. انہاں نہیں جی مینوں پسند نہیں. دلہن نے رولا سنیا, میں کہا گل سنو کی گل ہے, رولا کہدا پیا گھر دے اندر, سچا واقعہ. انہاں کیا وہ تیرا بندہ آندا ہے کہ مینوں بیگم پسند نہیں. کہا چلو کوئی گل نہیں, انہوں میرے کول بھیجو, اتنا میں ایک دو گل کرنی ہے, تو جی پھر بھی آخے گا نہیں تو میں آپ تر جانی. وہ میرے کو بھیجو گا دماغ میں سیٹ کر لیا. وہ آ گیا آ کے بہ گیا, انہیں کہا ہاں پھر لوگ دس. انہیں کہا گل ہے کہ مینوں تو پسند ہی نہیں آئی. انہیں کہا چل ٹھیک ہے. انہیں کہا رب کو کی منگنا سا, آدھا میں رب نو دعا کر کے آنا سا یا اللہ مینوں سونی تے خوبصورت بیگم دے. انہیں کہا میں بھی دعا کرنی سا کہ اللہ مینوں بھی سونا خوبصورت نوجوان دے, تے تو بھی کرنا سا میں بھی کرنا سا, تے میری قبول ہو گئی ہے تیری نہیں ہوئی تے رولا کہدا پایا. اور تیری قبول ہی نہیں ہوئی تے میں کی کراں تے جے میری قبول ہو گئی اور تے پاری تے نہ کھول. انہاں کہ گل سمجھ آ گئی. اللہ گل سمجھ آ گئی ہے. اللہ اللہ. صحابی گئے, جا کے دروازہ کھٹکھٹایا, باہر آئے صحابی میرے پیغمبر دے. ہاں جی جلیبی صاحب خیر ہے؟ آپ فرماندے نے خوش بڑے نے, اللہ دے نبی نے بھیجیا. آقا فرماندے نے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو.
سبحان اللہ سبحان اللہ اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو آپ فرماندے نے ٹھہر جو میں ذرا اندر ہو گورنمنٹ نہ صلاح کر لوں اللہ اللہ گورنمنٹ نہ صلاح کرنی بھی ضروری ہوتی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیویاں نال مشورہ کرتے سن مشورہ اتنے آدھے لے جا بیگم کو پوچھ کے ڈرو تو بیگم تھلے لگا اچھا ایک حساب بڑا عجیب ہے جے بندہ اپنی بیگم کی گل نہ منے تے ماں باپ اپن کے مولوی جی کو دعا ہی کر چھڈو اوترے دا بیاہ تے کر بیٹھیا پر وہ اپنی بیگم میں چنگا سلوک ہی نہیں کرتا تے جے وہ بیچارہ وہ کوئی گل من پوے تے پھر آندے نے ہائے کی کریے یہ تے وہ تھلے ہی لگ گیا اللہ نہ میرے بھائی انہیں کہا بی بی سنا تھی دا کی حال ہے انہیں تھی میری بڑی سخی ہے میں کیا اچھا وہ کی میں انہیں کیا میرا دماغ جو کچھ کماندا ہے لیا کے میری بیٹی دی تلی تے رکھدا ہے میری بیٹی بڑی سخی مجھے دماغ بڑا چنگا لگا ہے انہیں کہا پتر دی سنا انہیں نہ پہنا کی دساں وہ تے بیگم دے تھلے ہی لگ گیا وہ تے بیگم جو گئی ہو کے رہ انہیں کیا وہ کیوں انہیں کہا جو کماندا ہے لیا کے بیگم نہیں دیتا ہے اللہ جے دماغ کرے تو پھر بڑا چنگا ہے تے جے پتر کرے تو پھر پتر تو پیڑا کوئی نہیں تے جدو ماں اپنی نو دھی سمجھے گی اللہ کی قسم لڑائیاں مک جان گی مشورہ کیتا ہے مشورہ کرنا چاہیے تے پر گل پھر وہ منو جے چنگی ہوئے تے چنگی نہ ہوئے تے پھر گل ماں پیو کی بھی نہیں مننی چاہیے اللہ دے قرآن نے آخیا کہ ماں باپ نہ فرمانے کا حکم دے تے گل انہاں دی بھی نہیں مننی مشورہ کیتا ہے مشورہ کر لئیے تے بیگم دے کول گئے اللہ اکبر تے بیگم کی آندی ہے اور تے گل کوئی نہیں پر تسی آندے ہو رنگ دا بھی کالا ہے تے قد دا بھی چھوٹا ہے بس اے عذر پیا آندا ہے تے بیٹی اندر کھلو کے سن دیے پئی ہے تے بیٹی جیڑی ہے بول پئی ہے تے آندی کی ہے اتریدون ان تردو علی رسول اللہ سارا گلا تو ہوں اتنے مل پہن لگا سے بیٹی کی آندی ہے اے اما جان کیویں دیاں گلاں پئی کرنی ہے کیا تسی ارادہ کر دے ہو اتریدون ان تردو علی رسول اللہ اما کیا تسی چاہندے ہو اللہ دے پیغمبر دی گل واپس موڑ دے ہو اللہ دے نبی دی نافرمانی کرنا چاہندے ہو نہیں اما مینوں تے اپنی قسمت تے ناز ہی بڑا ہے مینوں اپنی قسمت تے فخر ہی بڑا ہے کسے دا رشتہ او دا ابو پسند کرے کسے دا رشتہ او دی امی پسند کرے کسے دا رشتہ او دی ماسی پسند کرے کسے دا رشتہ کوئی پسند کر دے پر میری قسمت دے کے آگے نے میرا رشتہ پسند کیتا ہے تے آمینہ دے لال نے پسند کیتا ہے میرا رشتہ پسند کیتا ہے تے آمینہ دے لال نے پسند کیتا ہے تے میرا عقیدہ کی ہے بچی بول دی ہے آندھی ہے ادوائونی فَإِنَّهُ لَمْ يُزَيِّئَنِي اما نکاح کر دیو میرا ایمان ایوے اللہ مینوں کدی بھی ضائع نہیں کرے گا رب مینوں کدی بھی ضائع نہیں کرے گا اللہ کو اللہ اللہ تے شاعر بولیا تے گل بڑی پیاری کردا ہے صحابی آئے تے آندے نے سونے بندہ ایک بھیجیا کالے جے رنگ دا کالے رنگ وچ عیب نہیں جے لوگو اگر کالے رنگ وچ عیب ہوندا رب کدی بھی جناب بلال نو رنگ دا کالا نہ پیدا کردا کالے رنگ وچ عیب نہیں کالیاں کرتوتاں وچ عیب چٹا رنگ ہووے کالیاں کرتوتاں ہون تے عیب دار ہے کالا رنگ ہووے تے عمل چنگے ہون تے کوئی عیب نہیں سے اللہ اللہ دے نے سونے نے بندہ ایک بھیجیا کالے جے رنگ دا لڑکی دا رشتہ او ساتھوں پہ منگ دا پلے لئی آٹا اس دے ایک بھی ڈنگ دا تو دیوی سلام میرے دائی آخ دی عورت سانو عذر نہ کائیے
जे भेजिया उसनों सरवर नबी इलाही है पर रंग दा काला गल सुनाई और कोई उधर सानू आनाई ते बच्ची गल्ला सुनदी है पई ते पता की आंदी है बस कर अम्मा हुण जान दे काले ते गोरे काम नहीं ईमान दे बस कर ये गल्ला ना करया कर बस कर अम्मा हुण जान दे काले ते गोरे ऐ नहीं काम ईमान दे असी हुक्म दे बदे खादम नबी सुल्तान दे असी हुक्म दे बंदे खादिम नबी सुल्तान दे उजर कोई ले आवो नाई शादी कर दी है नबी दी गल मन के तात करके ते अल्लाह दे नबी नो पता लगा कि सहाबी ने आखिया सहाबिया ने उजर पेश किया ते बच्ची दे किरदार मेरे नबी तक पहुंचे ते मेरे नबी ने उते हाथ चुक लेने ते आका फरमांदे ने अल्लाहुम्मा सुब्बा अलैहल खैर सब्बन वला तजअल अलैहा ऐशन कदन कद्दा आका ने हाथ चुक के ना ते मेरे नबी आंदे ने अल्लाह इस बच्ची ने मेरी गल मन्नी है मेरी इताअत करके मेरी फरमा बरदारी करके अल्लाह इन्हें शादी कर ली है मेरी इताअत की है रब्बा एदा खामत है ते गरीब है लेकिन सोनिया मैं मुहम्मद दी दुआ है वे इस बच्ची नू माला माल कर इस बच्ची नू माला माल कर दे और तियां रहमतां दे बोल तियां अल्लाह दी कसम है तियां रहमतां हुंदियां ने बाज लोग बेटियां दी वफा ते चेहरे ते बल पा लेंदे ने साडे दोस्त ने भाई राणा मोहम्मद शुएब साहब मुल्तान तो मैनू फोन किया उन्होंने बड़े राजी बड़े खुश मैं क्या हजरत साहब खैर है आंदे ने कारी साहब मुबारक हुए मैं क्या कादी मुबारक आंदे ने अल्लाह ने मैनू बेटी दी है हाय हाय सुभान अल्लाह रब ने मैनू बेटी दी है ते बाद लोग उन्होंने मथे वट पै जाते कह रहे सन दुआ करे जे अल्लाह बेटी दे नसीब चंगे कर दे दुआ करो अल्लाह सारिया दियां बेटियां दे नसीब चंगे कर दे मेरी अपनी 4 बेटियां ने अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह जेड़ी मुहब्बत धी कर दी जे रब दी कसम में पुत्र नहीं जे कर दे हाय हाय पुत्र मुहब्बत नहीं जे कर दे ते मेरे नबी ने दुआ फरमाई अल्लाह इन्हें मेरी गल मन्नी है ते सोनिया इनू माला माल कर दे सियाबी फरमाते ने अपने कबीले चो सब तो ज्यादा मालदार अल्लाह ने उस औरत को बना दिता वाकया लंबा है सिर्फ इताअत की गल करना चाहना सा और पता है लगा कामयाब हो ही जेड़ा नबी की गल मानदा जेड़ा नबी पाक की गल हुण तुसी हाथ खड़े करके दसो केड़ा केड़ा नबी पाक की गल मनन वास्ते तैयार सारे हाथ खड़े करो चंदा नहीं लेना तुहाडे कोलों बेफिक्र हो हुण हाथ खड़े करो सारे हुण जे लेना भी तुसीं देना नहीं देना चाहिए फिर मंगना कोई नहीं ते करया करो खिदमत रब दे घर दी ते वादा ये लेना है सारे वादा करो अगला जुम्मा टाइम से पढ़ना होगा उच्ची कहो इंशाअल्लाह इरादा पक्का ऊंची कहो इंशाअल्लाह अल्लाह जिदा जिदा इरादा पक्का है मेरे समेत उन्होंने सारियां नू बैतुल्ला लै जा मस्जिद नबवी लै था उत्थे जाके जुम्मे पढ़िए कुछ चंद है तो फिर आइए वापस तेरे ये तुहां वादा कर लिया रब दे घर च बह के अल्लाह तुहाडी ते मेरी हाजरी कबूल फरमाए अल्लाह अमल करम दी तौफीक अता फरमाए अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का तो पहन लो गले में कुर्ता मुहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये साडी दावत है ये मौजू सी अज दा इताअत तो बगैर गुजारा भी नहीं छुटकारा भी नहीं जेड़ा इताअत करदा है हिदायत याफ्ता होवे रहमत का हकदार होवे नबी पाक दी कराबत उन्हें मिलेगी कामयाब ते कामरान होवे और जेड़ा अल्लाह रब्बुल इज्जत दे नबी दी इताअत करदा है सारिया खैरो बरकातों दे वास्ते व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।